الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم تینوں مشکلاں ویکھ کے لگدا اے اونوں تیرے نال پیار نہیں جے مصیبتاں وچ پھس جاویں تو تینوں لگدا اے او تیرا یار نہیں گناہ ویکھ کے تو مایوس ہونا ہے تینوں لگدا اے او غفار نہیں ایک راز سمجھ لے اعجاز میاں تینوں دکھ بھی ملدے بیکار نہیں جویں پھلاں دی راکھی لئی ہوندے بے مطلب اگدے خار بھی نہیں او پیاریاں نو ازموندا اے انہوں کسے دا کوئی بھی بھار نہیں وچ اگ دے خلیل نے دسے آئے ہندی نار وے گلزار نہیں او دے ہندیاں سندیاں کملیاں ہوئے تو غیراں اگے پکار نہیں او دے در تے آ جا چپ کر کے در در تے ٹکرا مار نہیں حمد و ثنا اور درود و سلام دے بعد
حضرات محترم، اسلام دا سب تو پہلا اور بنیادی عقیدہ توحید ہے. جس عقیدے دی بنیاد تے پوری کائنات دا نظام کھڑا ہے، اس عقیدے دا نام عقیدہ توحید ہے. جس دن اللہ دی زمین تے ایک بھی توحید پرست زندہ نہیں رہے گا، لفظ اللہ کہن والا اور خالص اللہ دی عبادت کرنے والا ایک بھی شخص روح زمین تے زندہ نہیں رہے گا. اس دن قیامت برپا ہو جائے گی. مشرک واسطے اللہ ایک دن بھی سورج نہیں چڑھائے گا. مستدرک حاکم دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ رب العزت دنیا دا مال ہر شخص نو عطا کردا ہے، چاہے اللہ اس نال محبت کرے یا نہ کرے. کسی بندے دا دولت مند ہونا اس بات دی دلیل نہیں کہ وہ اللہ دی نظر اندر محبوب ہے، بلکہ نبی پاک فرماندے نے جس شخص نال اللہ محبت کردا ہے، اللہ اس بندے نو عقیدہ توحید دی دولت نصیب کردا ہے. عقیدہ توحید دا جو پہلو میں تساں احباب دے گوشت گزار کرن دا ارادہ کیتا ہے وہ ہے مسئلہ استعانت. یعنی صرف اللہ رب العزت کولوں مدد طلب کرنا. زندگی دے اندر بے شمار مشکلات آندیاں نے، کٹھن موڑ زندگی دے اندر آ جاندے نے، تو بندے نو کسے نہ کسے مددگار دی لوڑ ہوندی، کسے نہ کسے معاون دی ضرورت ہوندی. تے او عقیدہ پلے بن کے لے جاؤ کہ مدد صرف اللہ کوڑوں ہی منگنی چاہیے، اللہ تو سوا کسی اور کوڑوں منگنی بھی نہیں چاہیے. تے مدد کرنے والی صرف اللہ دی ذات ہے، اللہ تو علاوہ کوئی مدد کر سکتا. جدوں یہ گل کیتی جاندی ہے تے پھر اگوں ایک جواب ہوندا ہے. جواب یہ ہوتا ہے بھی جے اللہ تو علاوہ کوئی مدد نہیں کر سکتا، جڑا رب تو علاوہ کسی کو مدد منگے تسی کہندے ہو مشرک ہو گیا ہے. تو پھر تو تسی بھی سارے مشرک ہو گئے جے تسی بھی تے اپنی بیوی کو مدد منگ دے جے، تسی بھی تے اپنے دوستاں کو مدد منگ دے جے. راہ جاندیاں موٹر سائیکل خراب ہو گئی، کسی راہی مسافر کو تسی مدد منگ لئی، یہ بھی تے مدد منگ رہے ہو. اپنی بیوی کو کھانا منگتے ہو، کپڑے منگتے ہو، ضروریات دیا چیزاں منگتے ہو، یہ کیوں منگتے ہو؟ اگر بیوی کو مدد لے رہے ہو تو رب کو منگو. ہاں بیوی کو کیوں منگ رہے جے؟ کوئی سوال جائز ہے کہ نہیں؟ سمجھ آ رہی گل دی کہ نہیں آ رہی؟ پہلے یہ مسئلہ سمجھ لو کہ مدد دیاں دو قسماں نے. مدد دیاں کنیاں قسماں نے؟ دو قسماں. نمبر ایک ہوندی ہے ما فوق الاسباب مدد. نمبر دو ایک ہوندی ہے ما تحت الاسباب مدد. ما فوق الاسباب دا مطلب یہ ہے بغیر اسباب تو، بغیر ذرائع تو ڈائریکٹ کسی دی مدد کرنا. اینو کہندے نے ما فوق الاسباب مدد. ایسی مدد اللہ تو سوا کوئی کسی دی نہیں کر سکتا. مثلا حضرت ابراہیم پیغمبر نو نمرودی اگ اندر سٹن لگے تو حضرت ابراہیم پیغمبر نے اللہ پاک نو مدد واسطے پکاریا، تو اللہ رب العزت نے اگ بجھان واسطے طوفان یا اندھیری نو سبب نہیں بنایا، بارش نو ذریعہ نہیں بنایا، بلکہ اللہ پاک نے اپنی شان دے مطابق ما فوق الاسباب مدد کی تھی. نہ کوئی ذریعہ، نہ کوئی سبب، نہ کوئی وسیلہ. ابراہیم نے رب نو آکھیا تے رب نے اگ نو آکھیا قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم. اینو کہندے نے ما فوق الاسباب مدد. یہ جڑی مدد ہے اے اللہ تو سوا کوئی اور کر سکتا نہیں کر سکتا. اس طرح دیا 20 مثالاں نے قرآن پاک اندر، اگر میں دین لگ جاواں تے وقت ایتھے لگ جائے گا. بہرحال امید ہے کہ ایکو مثال نال تانوں گل سمجھ آ گئی ہوئے گی. دوسرے نمبر تے ہے ما تحت الاسباب مدد. اے بندہ بندے کو منگ سکتا ہے، یعنی بندہ بندے دی مدد کر سکتا ہے اسباب دے ذریعے، کسی نہ کسی وسیلے دے ذریعے. بندہ ڈائریکٹ کسی دی مدد
ਇਹਦੀ ਮਿਸਾਲ ਆਪਾਂ ਨੇੜਿਓਂ ਲੈ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਮੈਂ ਜਦੋਂ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਕੁੰਡੇ ਪਹੁੰਚਿਆ ਨਾ, ਉੱਥੇ ਚੌਕ ਅੰਦਰ, ਤੇ ਮੈਂ ਅਲੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਫੋਨ ਕੀਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਓ, ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਮਦਦ ਦੀ ਲੋੜ ਪੈ ਗਈ। ਇਹ ਗਏ, ਇਹਨਾਂ ਨੇ ਮੇਰੀ ਮਦਦ ਕੀਤੀ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾ ਤਹਤਲ ਅਸਬਾਬ ਮਦਦ। ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਦਦ ਵਾਸਤੇ ਬੁਲਾਇਆ ਤੇ ਪੁਕਾਰਿਆ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਇਹ ਬੜਾ ਸਬਬ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ। मोबाइल के जरिए मैं बुलाया, डायरैक्ट उत्थे खलो के मैं आवाज़ देंदा ते सुन सकते, इन्हें फोन सुन लिया, इन्होंने यही बड़ी मेहरबानी, क्योंकि ये मोड़ कुंडे वाले सारे मसरूफ ही ने। बहरहाल फरागत अल्लाह ताला दी बड़ी वड्डी नेमत है, दुआ फरमाओ अल्लाह नसीब फरमाए। तो मैं गुजारिश कर रहा कि ये डायरैक्ट मेरी आवाज़ नहीं सी सुन सकते, इन्होंने फोन किया, इन्होंने सुनिया, यह सबब इस्तेमाल होया। तवज्जो मेरे वाल, यह सबब इस्तेमाल होया। इन्होंने भी डायरैक्ट मदद नहीं की, मोटरसाइकिल लैके गए ने, इन्होंने भी सबब इस्तेमाल किया। मैं इन्होंने मदद वास्ते बुलाया, मैं भी सबब इस्तेमाल किया। इन्होंने मेरी मदद की, इन्हों ने भी सबब इस्तेमाल किया। इनू कहते हैं मा तहतल असबाब मदद, यानी असबाब दे नाल, जराए दे नाल मदद करना। ये बंदा बंदे दी मदद कर सकता है, ते ये मदद बंदा बंदे कोलों मंग भी सकता है। ये अंदर किसी किस्म की कोई कबाहत नहीं। अगों इस मदद दी फिर दो किस्मां ने, जिहड़ी ये मा तहतल असबाब मदद है ना, गल दी समझ आ रही कि नहीं आ रही? बस 2 मिनट औखे ने, आपां मसला समझ लिए, फिर अगों काम सौखा ही है। मा तहतल असबाब जिहड़ी मदद है, इहदियां भी 2 किस्मां ने। जिहड़ा बंदा बंदियां कोलों मदद मंगे, 2 किस्मां। नंबर 1 जिंदा बंदियां कोलों मदद मंगना, नंबर 2 मुर्दा बंदियां कोलों मदद मंगना। एक जायज़ है, एक नजायज़ है। जिहड़े अल्लाह दे बंदे जिंदा ने, उन्हां कोलों तुसीं मदद मंग सकदे हो, मा तहतल असबाब, कोई हर्ज नहीं। लेकिन जिहड़े मुर्दा बंदे दुनिया तो चले गए ने, कब्रां अंदर मदफून ने, उन्हां कोलों हर किस्म दी मदद मंगना शिरक भी है ते हराम भी है। भावें मा फौकुल असबाब होवे, भावें मा तहतल असबाब होवे। जिहड़ी मा तहतल असबाब मदद है, वो जिंदा बंदा जिंदियां कोलों मंग सकदा है, ये जायज़ है। अगों एदियां फिर 2 किस्मां ने, एदियां फिर अगों 2 किस्मां ने। जिहड़ा बंदा जिंदा बंदियां कोलों मदद मंगदा है, जायज़ है। एदियां 2 किस्मां ने, एक किस्म जायज़ है, एक फिर नाजायज़ है। जिहड़ी जायज़ है वो की है? नेकी दे काम अंदर, खैर दे काम अंदर बंदा बंदे को मदद मंगे तो जायज़ है। गुनाह दे काम अंदर बंदा बंदे कोलों मदद मंगे तो ओदी मदद करनी चाहिए। ਇਹਦੀ ਮਿਸਾਲ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦੇਣਾ ਤਾਂ ਕਿ ਗੱਲ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਬੰਦਾ ਗੱਡੀ ਅੰਦਰ ਸਫ਼ਰ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਨਾਲ ਦੇ ਬੇਲੀ ਨੇ ਸਿਗਰਟ ਕੱਢ ਕੇ ਲਾਣੀ, ਮਾਚਸ ਉਹਦੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਕਹੇ ਭਾਈ ਜਾਨ ਮੈਨੂੰ ਮਾਚਸ ਦੇ ਦਿਓ, ਲੈਟਰ ਦੇ ਦਿਓ, ਇਹ ਹੈ ਤੇ ਮਦਦ ਹੈ ਲੇਕਿਨ ਕਰਨੀ ਨਹੀਂ। क्यों? कुरान ने क्या वतआवनु अलल बिर्रि वत्तक़वा, नेकी और तकवे दे कम्मां अंदर मदद करया करो। वला तआवनु अलल इस्मि वल उद्वान, गुनाह और सरकशी दे कम्मां अंदर तुसी मदद करनी नहीं। कोई बंदा तुहानू कहे भाई जान है मेरी मदद कर दे, तुसी वेखो भी ये काम खैर दे, काम नेकी दे ते मदद कर दिओ। अगर तुसी वेखो कि बंदा चोरी करन जा रहा है, तुहाडे कोल मदद मांग रहा है, बंदा किसी नू कतल करन दा इरादा बनाई फिरदा है, तुहाडे कोल मदद मांग रहा है, काम गुनाह दा है, फिर बिल्कुल भी ओदी मदद नहीं करनी। तो बहरहाल मैं जिहड़ा मसला समझाना चाह रहा वो ये है कि मददगार सिर्फ अल्लाह दी जात है, अल्लाह तो इलावा किसी कोलों मदद मंगनी भी नहीं चाहिए, ते अल्लाह तो सिवा कोई किसी दी मदद भी कर सकदा। हुण सुनिए जे दलाइल कुरान पाक चो। पहली आयत जरा गौर करना, पारा नंबर 11, सूरत का नाम सूरा अत-तौबा, आयत नंबर 116। सुनिए दिल लगा कि अल्लाह दा कुरान मेरी दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारियां नू तवज्जो नाल सुनन दी, समझण दी और ओदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। थोड़ी जी आवाज खोल के आवाज यदि बारीक कर दियो, बाकी साउंड बहुत अच्छा है माशाअल्लाह। इलाहुल आलमीन ने रब्बुल आलमीन ने अरहमुर राहिमीन ने अहकमुल हाकिमीन ने ऐलान फरमाया इन्नल्लाहा लहू मुल्कुस समावाति वल अर्द युहयी व युमीत वमा लकुम मिन दूनिल्लाहि मिन वलिय्यिन वला नसीर।
فرمایا بے شک اللہ رب العزت واسطے زمین و آسمان دی مل کے اللہ پاک زمین و آسمان دا بادشاہ ہے یحیی و یمیت اللہ ہی زندہ کردے نے اللہ ہی موت دیندے نے میرے سمیت اپا جننے بندے مسجد دے اندر بیٹھے ہوئے آؤ اوپر ماما بہنا تشریف فرمانے سارے انو زندگی اللہ پاک نے دیتی ہوئی ہے جڑے اپنے تو پہلے مر گئے نے سارے انو موت بھی اللہ دی طرفوں آئی ہے یحیی و یمیت بندہ بندے نو نہ زندگی دے سکتا ہے جے رب نہ چاہے تے نہ بندہ بندے نو مار سکتا ہے اگے فرمایا وما لکم من دون اللہ من ولی ولا نصیر فرمایا اللہ پاک تو علاوہ کوئی تہاڈا مددگار نہیں اللہ پاک تو سوا کوئی تہاڈا سہارا نہیں اللہ پاک تو علاوہ کوئی تہاڈا پرسان حال نہیں ما لکم من دون اللہ من ولی ولا نصیر اللہ پاک تو علاوہ کوئی مددگار نہیں دوسری دلیل تے غور کر دے جانا دراؤ پارہ نمبر 4 سورت دا نام سورہ آل عمران آیت نمبر 160 یعنی 160 نمبر آیت ہے اللہ پاک نے فرمایا ینصرکم اللہ فلا غالب لکم وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنصُرُكُم مِّن بَعْدِهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ فرمایا اگر اللہ پاک تواڈی مدد کرے اگر اللہ تواڈی مدد کرے فلا غالب لکم تے کوئی تواڈے تے غالب نہیں آ سکدا اگر تواڈا مددگار اللہ ہوے اگر تسی اللہ پاک کو مدد منگو اگر تسی مدد نہ نعرہ اللہ واسطے لاؤ اگر اللہ پاک نو مدد واسطے پکارو تے کوئی تواڈی کانڈ نہیں لا سکدا فلا غالب لکم کوئی تانوں مغلوب نہیں کر سکدا فلا غالب لکم کوئی تانوں ہرا نہیں سکدا وَإِن يَخْذُلْكُمْ اگر اللہ تانوں بے یاروں مددگار چھڑ دے اگر اللہ تہاڈی مدد نہ کرے فَمَنْ ذَا الَّذِي يَنصُرُكُم مِّن بَعْدِهِ اللہ تو علاوہ کون ہے جڑا تہاڈی مدد کرے گا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ فرمایا مومنہ نو چاہیدہ ہے اللہ پاک تے توکل کرن اللہ پاک تے بھروسہ کرن پتہ لگا مدد کرنے والا کون ہے سارے نہیں بولنے مدد کرنے والا کون ہے اللہ اللہ تے میرا ہوئی پیغام ہے کہ بان جا فقیر تے امیروں نو من لے بان جا فقیر تے امیروں نو من لے مددوں کار دا نصیروں نو من لے سچے دلوں حاکم بصیروں نو من لے سینے دے بھیداں دا خبیر انو من لے اے ہو گل سارا سنسار تینو کہندا ہے غصہ تینو کہندا ہے تے پیار تینو کہندا ہے سونے دا صدیق یار غار تینو کہندا ہے نالے پیا عمر جرار تینو کہندا ہے عثمان غنی بار بار تینو کہندا ہے مولا علی حیدر قرار تینو کہندا ہے لگیاں حدیثاں دا انبار تینو کہندا ہے تے پارے آندا اخبار تینو کہندا ہے حدیث تے قرآن وچ آئیاں گلاں ساریاں نظم چ جعفر دا پیار تینو کہندا ہے نظم چ جعفر دا پیار تینو کہندا ہے کی کہندا ہے اللہ دے دارے اوتے آ تے ویکھی تینو رنگ لگ جان گے آواز کھول دے نہیں آ رہی دی آواز کھولو ہاں کھولو آواز کچھ نہیں ہوندہ انشاءاللہ تھوڑی یہ آواز کھولو ہے دی اللہ اللہ توجہ کر دے جانا درا اللہ دے دارے ہوتے ہون دو بندے گئے ہیں ہون لگتا کھلے گی انشاءاللہ اللہ دے دارے ہوتے آتے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے دارے ہوتے آتے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ رحیم بڑا کریم رو کے رب نو مناتے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے دارے ہوتے آتے ویکھی
ਤੈਨੂੰ ਰੰਗ ਲੱਗ ਜਾਣਗੇ। ਕੁੰਨ ਦੇ ਨਾਲ ਬਣਾਇਆ ਹੋਏ, ਕੁੰਨ ਦੇ ਨਾਲ ਬਣਾਇਆ, ਥੰਮਾ ਬਾਜ ਟਿਕਾਇਆ, ਵੇਖ ਨੀਲਾ ਅਸਮਾਨੇ, ਸੋਹਣੇ ਰੱਬ ਦੀ ਸ਼ਾਨੇ। ਇਹ ਚੰਨ ਤੇ ਤਾਰੇ ਸਾਰੇ ਸਾਰੇ ਕਰਕੇ ਵੇਖ ਸਦਾ ਤੇ ਰੰਗ ਲੱਗ ਜਾਣਗੇ। ਅੱਲਾ ਦੇ ਦਾਰੇ ਉੱਤੇ ਆਤ ਵੇਖੀ ਤੈਨੂੰ ਰੰਗ ਲੱਗ ਜਾਣਗੇ। ਔਰ ਰੋ ਕੇ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾ ਤੇ ਵੇਖੀ ਤੈਨੂੰ ਰੰਗ ਲੱਗ ਜਾਣਗੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਦੇ ਜਾਣਾ ਜ਼ਰਾ। ਇੱਕ ਤੀਸਰਾ ਮੁਕਾਮ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਮਾलिक कायनात ने फरमाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। बंदा आ गया उत्थे वज़ू कीता है, इत्थे मस्जिद दे अंदर आया, हाथ बन के कारी साहब दे पिछे रब नाल वादा पिया करदा है इय्याका नाबुदु व इय्याका नस्तईन। अल्लाह सोहणिया मैं तेरी ही इबादत करना वा और तेरे कोलों ही मदद मांगना वा। तर्जमा सही हो गया? नहीं सही होया? ये फेल मुजारे है, अरबी जानने वाले बंदे उलमा दी मजलिस से नाबुदु और नस्तईन ये दोवें फेल मुजारे ने। ते फेल मुजारे अंदर दो ज़माने पाए जाते ने, एक हाल में और इस्तकबाल में। हुण करो तर्जमा इय्याका नाबुदु, खास तेरी ही इबादत करते हैं और करते रहेंगे। व इय्याका नस्तईन, अल्लाह तुझे ही से मदद मांगते हैं और मदद मांगते रहेंगे। अल्लाह सोहणिया मसीते भी इबादत तेरी, बाहर भी इबादत तेरी। अल्लाह इत्थे भी मदद तेरे कोलों मंगने आओ, मस्जिद तो बाहर जाके भी तेरे कोलों मंगने आओ। वदू करके काबे वल मुंह करके मस्जिद विच खड़े हो के रब नाल पक्का वादा कर ले आए, रब नाल पुख्ता मिसाक बन ले आए, अल्लाह नाल पक्कियां पका लईयां ने। अल्लाह सोहणिया मदद तेरे को मंगांगा, तेरे तो सिवा किसी होर कोलों मदद नहीं मंगांगा। इत्थों निकलिया बाहर गया ते बाहर जिहड़ी सरकार को गया उसे सरकार दे कोल सिर सुट्टी खलोता है, जिथे गया उथों मदद दा नारा पे लांदा है। सोहणिया बेवफाई चंगी नहीं, ये वादा खिलाफी बड़ी महंगी पै जाएगी। अल्लाह अल्लाह तवज्जो करना जरा। बंदा बंदे नाल वादा खिलाफी करे ते मुनाफिक होंदा है, बंदा बंदे नाल वादा खिलाफी करे ते मुनाफिक होंदा है। ते जेड़ा बंदा मसीते खलो के वज़ू करके रब नाल वादा करे कि अल्लाह मदद तेरे को मंगांगा, उथे जावे ते या अली मदद, इधर गया ते या रसूल अल्लाह मदद। सोहणिया ए नारे चंगे नहीं, ये नारे ठीक नहीं। अदो रब नाल जो वादा कीता है अल्लाह सोहणिया खुशी होवे गमी होवे घनेरा होवे सवेरा होवे मदद दा नारा तेरे वास्ते होएगा। अल्लाह मदद तेरे को मंगांगा, तेरे को सिवा किसी और तो नहीं मंगांगा। उथे बाहर गया ते नारे की लांदा है या इमाम बरी मेरी खोटी किस्मत कर दो खरी। सुनिया नारा के कोई नहीं सुनिया? या इमाम बरी मेरी खोटी किस्मत कर दो खरी। पता लगा किस्मत खोटी हो जाए, ਇਹਦਾ नारा दस रहा है, ਇਹਦਾ नारा दस रहा है कि ਇਹਦਾ अकीदा यह आ कि जे किस्मत खोटी हो जाए तो खरी इमाम बरी करते ने। ते भाईजान ये तेरी किस्मत जिहड़ी है ये खोटी हो गई है तो खरी इमाम बरी ने करनी है। ते ये ते दसो भी खोटी किन्ने कीती सी? तो वे कहता खोटी दी अल्लाह ही करता है। माअल्लाह अस्तगफिरुल्लाह मा कदरुल्लाह हक़ कदरी मा लकुम ला तरजून लिल्लाहि वकारा। नहीं समझिया लोगों ने मुकाम रब दा, नहीं समझिया लोगों ने शान अल्लाह दा। ताई ते नारा लगाया या मोइनुद्दीन चिश्ती पार ला दियो मेरी कश्ती, या बहावल हक बेड़ा तक बाबा शाह जमाल पुत्र दे दियो रत्ता लाल। अल्लाह अल्लाह तवज्जो करना है, नारे सारे ठीक नहीं। मसीते को जाके एतबार कुछ पे कहता है, इत्थे नमाज अंदर कुछ आके आए उथे जाके कुछ पे कहता है। सोने अदब सारे आंदा औलिया अल्लाह दा एहतराम करो जरूर करो। औलिया अल्लाह दी जुत्ती दी खाक मेरी अखां दा सुरमा है, उन्हां दी जुत्ती मेरे सिर दी पग है। लेकिन मदद दा नारा सिर्फ रब वास्ते होएगा, अल्लाह तो इलावा किसी नु मदद वास्ते नहीं पुकारे जाएगा। अल्लाह अल्लाह तवज्जो करते जाना जरा। फिर नारा आया या रसूल अल्लाह मदद, या रसूल अल्लाह मदद। हज़रत अज़ीम
کر میں کہنا بھائی جان تیری عقیدت اپنی جگہ تیرا عقیدہ اپنی جگہ لیکن آپ ذرا صحیح بخاری کھول لینے آؤ نبی پاک علیہ السلام دا چچا ابو طالب دنیا تو جا رہے آئے میرے پیغمبروں دے سرانے کھڑے ہوئے نے فرمایا قل یا عمی لا الہ الا اللہ فرمایا چاچا ساری زندگی تو میرے نال وفاداری کیتی ہے تیرا آخری ویڑا ہے میں وفاواں دا صلہ دینا چاہنا وا ساری زندگی ہر موڑ تے تو میری مدد کردا رہیا ہے اج میں تیری مدد کرنا چاہنا وا چاچا ساری زندگی تو میرے نال بڑیاں نیکیاں کیتیاں نے اج میں بھی تیرے نال ایک نیکی کرنا چاہنا وا چاچا آخری ویلے کلمہ پڑھ لے نبی پاک کھڑے ہوئے نے اپنے چاچے دی مدد کرنے واسطے اللہ دے نبی اپنے چاچے نال مخلص ہے نے کہ نہیں سارے بندے دسو مخلص ہے نے کہ نہیں نبی پاک دی دعوت اندر تاثیر ہے یا نہیں نبی پاک تو ود کے مؤثر مبلغ بھی کوئی نہیں تے نبی پاک تو ود کے ابو طالب نال مخلص بھی کوئی نہیں اخلاص بھی موجود ہے دعوت اندر تاثیر بھی موجود ہے اللہ دے نبی مدد کرنے واسطے کھڑے ہوئے نے لیکن آسمان تو آواز آئی سونیا تسی تے مدد کرنا چاہندے ہو لیکن اسا نہیں چاہندے انکا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء فرمایا سونیا تسی چاہندے ہو میں نہیں چاہندا پتہ لگا اللہ دے نبی چاہندے سن تے اللہ نہیں سی چاہندا پھر ہویا کی ہویا اے وما تشاءون الا ان یشاء اللہ جو رب نے چاہیا وہی ہویا ہے جو اللہ پاک دے چاہت سی ہویا ہے جو میرے رب دی مشیت سی ہویا ہے اللہ پھر پتہ لگا یا رسول اللہ مدد نعرہ ٹھیک نہیں یا اللہ مدد نعرہ ٹھیک ہے آدھرا میں دوسری مثال دے دیا تینو نبی پاک علیہ السلام دے سامنے عبداللہ بن ابی منافق دی میت پئی ہے نبی پاک جنازہ پڑھا رہے نے اور پڑھ رہے نے اللہم اغفر لہو ورحمہو انکا انت الغفور الرحیم پڑھ رہے نے میرے پیغمبر دعاوا کر رہے نے میرے پیغمبر پڑھی جا رہے نے دعاوا کیتی جا رہے نے اے او نبی ہے جڑا اللہ پاک کو ہاتھ چوک کے دعا کر دے وے اللہ عمر بن خطاب نو ہدایت عطا کر دیندا ہے اے اس پیغمبر نے ہاتھ چکے ہوئے نے جڑا طائف اندر روڑے کھا کے ہاتھ چکدا ہے اللہم اہد قومی فانہم لا یعلمون اے او نبی ہاتھ چکی کھلوتا ہے جن نے مدینے واسطے دعاواں کیتیاں نے اے او نبی دعاواں پیا کر دے نے جنہاں نے حضرت انس واسطے دعاواں کیتیاں عبد الرحمن بن عوف واسطے دعاواں کیتیاں فرمایا سونیا تیری کدی نہیں موڑی لیکن اج اسی قبول نہیں کر سکتے فرمایا اج اسی قبول نہیں کرنی ساڈی مرضی نہیں اللہ کیویں فرمایا استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ سونیا 70 واری بھی کہہ دے تسی اس منافق دی مدد کرنا چاہندے ہو لیکن میں رب چاہندا پھر پتہ لگا یا رسول اللہ مدد نعرہ ٹھیک نہیں یا اللہ مدد نعرہ ٹھیک ہے اے کوئی تے میں پیغام لے کے آیا کہ مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خاص نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ جے جت ہوندے جیڑے پاسے دے ول رحمان ہو جے ویکھو نبی محمد نے بگڑ سوار سکدے جھوٹ بول دے نے غلط آکھ دے نے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا اوے نبی لیخ وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا سنیے گل کہ نہیں بزرگاں نے بیڑا ڈوبیا تے 12 سال بعد تاریا سنی گل کہ نہیں سنی بھی ڈوبیا کیوں کہنے لگے جی ایک مائی نے یاری نہیں دیتی تے بابے نے وہ دے پتر دی جان جی ڈبو دیتی
اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، حالانکہ ولیاں نے کام نہیں کیتا، ولیاں نے کام میرے حال ویکھو یار، ولیاں نے نہیں کام کیتا، بہتان ہے رب دے ولی دی ذات تے، الزام ہے اللہ دے ولی تے بزرگاں کام نہیں کیتا، سونیا تو کہنا ہے جنج ڈبو دیتے تے 12 سال بعد تار دیتے۔ نبی پاک دی حدیث ہے من سلم المسلمون من لسانہ و یدہ، جدے ہاتھ اور زبان تو کسے نو تکلیف پہنچے مسلمان نہیں ہوندا۔ ولیاں نے ایک کام نہیں کیتا، او اللہ دے پاک بعد ولی نے بڑی پاری ہستی ہے، اے بہتان لایا گیا رب دے ولی دی ذات تے، اللہ اللہ نبی لیخ وچ میخ نہیں مار سکیا، تو جاتے جا پھر کس طرح مار لے گا، 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا، شاہ جیلانی پھر کس طرح تار لے گا، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی، کسو کس طرح کر پار لے گا، جے کوئی کچے عقیدے دین نہیں ہوتے، مشرک شرک دی کمد اوسار لے گا، کوئی مواحد توحید دا علم پڑھ کے ہے اس نو مس مار سکدا، چوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ اور بڑی پیاری گل، بڑھا باپ شعیب دے پوت کوئی نہیں، بڑھا باپ شعیب دے پوت کوئی نہیں، پہیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا نہیں سی شعیب دا دل کردا، چکھے لذت اے سب غار دیاں، انہوں کون پوچھے تمہیں کی کرنا ہے، یہ تے مردیاں مالک مختار دیاں، دار اصل کی دے دے کچے آنے، شانہ سمجھیاں نہیں گردگار دیاں، ابراہیم جے گوتی چوٹ اور جاوے، انہوں روک نشاہ ابرار سکدا، چوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ عبداللہ بن عبیدہ جان دے ہو، نبی پاک جنازہ پڑھا دیتا، بلکہ ویکھو منافق دے گڑ اندر اپنا کرتا اتار کے پا دیتا، کہ وے اللہ عبداللہ نو بخش لوے، سارا زور پیغمبر نے لا دیتا، 70 واری بھی کہہ دے سنیا بخشڑا نہیں، اللہ وچ قرآن سنا دیتا، پلا جن جہنم نو جاونا سی، جنت کار او کے وے اختیار سکدا، چوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ عقیدہ پختہ کرو، ومن نصر الا من عند اللہ ان اللہ عزیز حکیم۔ ہن تک میں تانوں یہ دسیا ہے کہ مدد کرنے والا صرف اللہ ہے۔ ہن اگلی گل تے غور کرنا، اللہ تو علاوہ کسی اور نو مدد واسطے پکارنا حرام ہے، اللہ کے علاوہ اور مشہد واسطے پکارنا حرام ہے، جائز نہیں۔ یہ دلیل کے تھے 2 مقام کا قرآن نے بچہ کیا جذرا، اللہ پاک نے فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ اللہ پاک فرماندے نے سب تو وڈا گمراہ او بندہ ہے جڑا رب نو چھڈ کے غیراں نو پکاردا ہے۔ فرمایا سب تو وڈا راہ راست تو ہٹیا ہویا او بندہ ہے، سب تو وڈا صراط مستقیم تو بھٹکیا ہویا او بندہ ہے جڑا رب نو چھڈ کے رب دے بندیاں نو بلاندا ہے۔ جڑا مشکل آ جائے، پریشانی آ جائے، رب دے در تے نہیں آوندا، غیراں دے در تے جاندا ہے۔ فرمایا اے بندہ سب تو وڈا گمراہ ہے، تے انہاں نو جا کے آوازاں لاندا ہے جڑے اے دیاں آوازاں سن نہیں سکدے، جڑے اے دیاں آوازاں سن نہیں سکدے۔ فرمایا اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے۔ کڈا بڑا چیلنج یار قرآن دا۔ فرمایا پہلی گل تے بھی سن ہی نہیں سکدے، تے دوجی گل اے بھی جے سن بھی لین تے قیامت تک جواب دے سکدے۔ اگلی گل سنو، فرمایا وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ فرمایا تو
تسی جا کے انہاں نو کی کہندے ہو؟ تواڈیاں پکاراں تو بالکل بے خبر نے. تسی جا کے انہاں نو کی کہندے ہو؟ انہاں نو کوئی پتہ نہیں. کوئی انہاں دی قبراں تے جا کے تی پتر پیا منگدا ہے، انہاں نو کوئی پتہ نہیں. وہم عن دعائہم غافلون. فرمایا کوئی انہاں دی قبراں تے جا کے عرس میلے کراوندا ہے، انہاں نو کوئی پتہ نہیں. کون ایتھے آ کے تمالا پا گیا ہے، انہاں نو کوئی پتہ نہیں. کون ایتھے آ کے دیسی گھیو دے دیوے بال گیا ہے، انہاں نو کوئی پتہ نہیں. کون ایتھے آ کے تمالا پا گیا ہے، کوئی پتہ نہیں. کون آ کے چادراں چڑھا گیا ہے، کوئی پتہ نہیں. تے کیڑا وابی آ کے چادر لا کے لے گیا ہے، کوئی پتہ نہیں. وہم عن دعائہم غافلون. کون ایتھے آ کے نظراں نیازاں دے گیا ہے، کوئی پتہ نہیں. کون آ کے ایتھے منت منوتیاں پیا کردا ہے، کوئی پتہ نہیں. کون ایتھے آ کے دودھ دیاں تے پانی دیاں سبیلاں لاندا ہے، کوئی پتہ نہیں. کون ایتھے آ کے لوڑے مٹھے چوڑا دیاں دیگاں ونڈدا ہے، کوئی پتہ نہیں. وہم عن دعائہم غافلون. فرمایا او لا علم نے، بے خبر نے اپنی قبراں اندر آرام پہ کر دینے. انہاں کماں دا انہاں نو کوئی پتہ نہیں. نہ انہاں نے انہاں کماں دا حکم دیتا تے نہ انہاں نے انہاں کماں نو پسند کیتا. او اللہ دے بندے قبراں وچ ستے پے نے. تسی کیوں گمراہی دے رستے تے جا رہے ہو؟ کیوں اپنی آخرت خراب پہ کر دے ہو؟ کیوں اپنی قبر کالی پہ کر دے ہو؟ ایک دوسرا مقام اللہ پاک نے قرآن دا سورۃ العنکبوت پڑھدا پیا. اللہ پاک نے فرمایا مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت اتخذت بیتا وان اوہن البیوت لبیت العنکبوت لو کانوا یعلمون. قرآن سن دے ہو کہ شعر سن دے ہو؟ دونوں شامل سنیا کرو ہے. پہلو قرآن سنو، پھر ٹائم لگا تو شعر بھی سناواں کہ میں چاہنا میں تانوں قرآن زیادہ سناواں. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا. اللہ پاک نے مثال دیتی انہاں لوگاں دی. فرمایا جڑے نادان سانو چھڈ کے غیراں نو پکار دے نے. کوئی مشکل ٹائم آ جائے، کوئی دکھ دا ویڑا آ جائے، سانو چھڈ کے ہوراں نو پکار دے نے. فرمایا انہاں دی مثال ایویں ہے جویں مکڑی جاڑا بناوندی ہے. توجہ میرے وال. فرمایا جویں مکڑی جاڑا بناوندی ہے، مکڑی اپنا گھر بناوندی ہے. کدی مکڑی دا جاڑا ویکھیا نہیں؟ اللہ کیوں کردا جاڑے بناوندی ہے؟ حالانکہ گھر بنانے دا مقصد ہی ہوندا ہے بنانا ہے. میرا گھر مینوں گرمی تو بچائے گا، میرا گھر مینوں سردی تو بچائے گا، میرا گھر مینوں طوفان دے تھپیڑیاں تو بچائے گا. اللہ پاک فرماندے نے جنہاں بندیاں نے اللہ نو چھڈیا تے غیراں نو پکاریا ہے، فرمایا او ولی جڑے نے، او بزرگ جڑے نے، انہاں نو رب تو سوا جا کے پکار دے نے. فرمایا جویں مکڑی دا گھر او دے کسے کم نہیں آوندا، اے جڑے رب دے شریک بنائے نے انہاں دے کسے کم نہیں آ سکدے. فرمایا او بالکل حقیر جہا. وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ. سب تو کمزور، سب تو حقیر او مکڑی دا جاڑا ہے. ایک انگلی نال بھی بندہ انہوں ختم کر سکتا ہے. فرمایا جویں او مکڑی دا بنایا جاڑا او دا گھر او دے کسے کم نہیں آیا، اے جڑے رب دے شریک بنائے ہوئے نے تواڈے کسے کم نہیں آ سکدے. نہ تانوں نقصان تو بچا سکدے نے، نہ تانوں نفع دے سکدے نے. فرمایا کون ہے؟ کون ہے؟ ان اللہ یعلم ما يدعون من دونه من شيء وهو العزيز الحكيم. اللہ جے سننے والا، اللہ جے جانن والا، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا. ایک اور مقام اللہ دے قرآن دا یاد آیا، سورۃ الملک ہے. اللہ پاک نے فرمایا امن ھذا الذی ھو جند لکم ینصرکم من دون الرحمن ان الکافرون الا فی غرور. فرمایا مدد کرنے واسطے جویں دے لشکر اللہ کول نے، کسے ہور دے کول کوئی نہیں. جویں دے لشکر رب کول نے، ایڈے ایڈے تگڑے تے پاورفل لشکر رب دے کول نے. وما یعلم جنود ربک الا ہو. جڑے اللہ دے لشکر نے انہاں نوں رب بھی جاندا ہے، بندیاں نوں تے پتہ ہی کوئی نہیں. ایڈے ایڈے تگڑے لشکر نے. ابرا کافر ہے بیت اللہ نوں ٹھان آیا ہے، بڑے بڑے مضبوط ہاتھی لے کے آیا ہے، بڑے بڑے طاقتور ہاتھی لے کے آیا ہے. اللہ پاک نے فرمایا
فرمایا اسی اپنا ایک لشکر کلایا, ایک چھوٹا جہا لشکر. فرمایا الم ترى كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل. فرمایا او طاقتور ہاتھی, بڑی قد و قامت والے, بڑے مضبوط ہاتھی نے, بڑے طاقتور ہاتھی نے اسی چھوٹے چھوٹے پرندے ابابیل کلا دیتے. فرمایا ایک ایک کینکر انہاں اپنی چنجاں اندر پا لیا, ایک ایک کینکر اپنے پنجے اندر پکڑ لیا. انج کر کے اتے آ گئے نے. اللہ سونیا کینکراں نال کی ہوے گا؟ اللہ پاک نے فرمایا مدد اسی لگے کرن. فرمایا ایک کینکر سٹنا تہاڈا کام ہے, ایٹم بم بنا کے ہاتھیاں نو مارنا ساڈا کام ہے. او کینکر ڈگے تے ہاتھیاں نو وجے. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا. تے سارے ہاتھی ایویں ڈگ پے جویں تہاڈے کھنڈے دیاں دکاناں ڈگیاں پیاں نے. ہاتھیاں نا ماشاءاللہ ساریاں وہ ایویں ہاتھی ڈگ پے جویں دکاناں ڈگیاں جا رہی ہیں, وہ سارے ایویں ہی ہو گئے. فرمایا الم ترى كيف فعل ربك, مدد کنے کیتی بولو؟ وما يعلم جنود ربك الا هو, اللہ تو سوا کوئی نہیں جے مدد کرنے والا. اللہ اللہ توجہ کرنا, کیتا اپنا پختہ بنا. اللہ باجوں کوئی ماردا نہیں, کوئی ڈب دے بیڑے تار دا نہیں, کوئی بگڑے کم سوار دا نہیں. پڑھو لا الہ. اسی بول دے گھٹ ہو یار, روزہ رکھیا کہ کھول لیا؟ جنہاں کھول لیا ایک باری محبت نال کہو سبحان اللہ. اللہ اللہ توجہ کرنا. اللہ باجوں کوئی ماردا نہیں, کوئی ڈب دے بیڑے تار دا نہیں, کوئی بگڑے کم سوار دا نہیں. پڑھو لا الہ الا اللہ. اللہ سندا ہے کل فریاداں جی, نالے پوریاں کردا مراداں جی. اللہ آپ ہی دے وے اولاداں جی. پڑھو لا الہ. اور بڑی پیاری گل ہے, رکھ کھولتے پڑھ لے قرآن اگے, کیڑی رنی ہے رب رحمان اگے. بارش منگن دی لوڑ پہ گئی تے کیڑی نے مدد کے دے کو منگی بولو. مستدرک حاکم اور مسند احمد دی روایت ہے, حضرت سلیمان پیغمبر کو قوم کٹھی ہو کے آئی. اللہ دے نبی بارش نہیں ہو رہی, بڑی تنگی ہے, جانور پیاسے نے, بندیاں نو پانی دی لوڑ ہے. تے حضرت سلیمان نو کہنے لگے جی بارش نہیں ہو رہی, کی کرنا چاہیے ہے؟ حضرت سلیمان نے فرمایا دڑیے دیاں دیگاں لاؤ تے کوٹھے چڑھ کے اذاناں دیو. کہو سبحان اللہ سبحان اللہ. آپ لگے ہیں سبحان اللہ, تے مولوی صاحب نے کہنا تے آپاں گھٹ دینی سبحان اللہ. او بھائی گل سنیا بھی کرو, سمجھیا بھی کرو. حضرت سلیمان نے انج نہیں آکھیا اے اسی کرنے ہیں, اے اسی کرنے ہیں. نبی پاک نے کی دسیا؟ آپ نے فرمایا اگر بارش نہ ہوندی ہوے سارے کٹھے ہو کے نکلو کھلے میدان دے اندر, صلاۃ الاستسقاء دے نام تے نماز پڑھو, اللہ دے حضور گڑ گڑا کے دعا کرو. دعا کرنا تہاڈا کام ہے, رحمت دی بارش نازل کرے کائنات دا کی بڑا استسقاء. بھائی شاید نام پہلی بڑی سنیا ہوئی ہے, پتہ نہیں کیڑی ہے. بارش طلب کرنے کی نماز صلاۃ الاستسقاء بھائی جان. لیکن ہن نماز والا کام سانو اوکھا ہے, ساڈیاں تے 5 بڑیاں مشکلاں پوریاں ہوندیاں نے, تے ہن بارش والی کون پڑھے؟ دلیے والا کام سوکھا ہے, پکان والا تے کھان والا اے کم بہت ذائقےدار ہے. اللہ اللہ توجہ کرنا. حضرت سلیمان پیغمبر نے قوم نال لئی. اللہ اللہ رب دے نبی کی کہندے نے, فرمایا او میری قوم چلیے جا کے کھلے میدان اندر رب دا ترلا ماریے. حضرت سلیمان پیغمبر نے قوم نال لئی. میں تانوں دسنے لگا کہ بندے تے بندے رہ گئے. اللہ نے کیڑی نو بھی اتنی عقل دتی ہے کہ مدد دی لوڑ پہ جائے پکارنا کنوں ہے بولو. ساری قوم نال لئی کھلے میدان وال جا رہے نے. اگے کیڑیاں دی بل آئی, ایک چیونٹیاں دی کھڈ آئی. اللہ پاک نے حضرت سلیمان پیغمبر نو وکھایا ہے, ایک کیڑی انج کر کے زمین دے اوتے لیٹی ہوئی ہے, پشتوں نے اپنی زمین وال کیتی ہے تے لتاں نے تاں کیتی ہوئیاں نے, تے دعا پئی کر دی. دعا دے لفظ کی نے, کہندی اللہ سونیا انی
خلقم من خلقکا، اللہ میں تیری چھوٹی جی مخلوق ہوں، اللہ میں تیری نکی جی مخلوق ہوں، اللہ سونے اینا بندیاں دے گناہاں دیاں سزاواں میرے دیتے نا پا، اللہ رحمت دی بارش نازل فرما دے۔ حضرت سلیمان فرما دے نے چلو میری قوم واپس چلیے، آپاں دعا نہیں کرنی، انہاں کہ رب دے نبی کمال کیتی ہے، وہ تو کروں لے آندہ ہے کہ بارش دی دعا کرنی ہے، اور ایتھے آگے آندے دے واپس چلیے دعا نہیں کرنی۔ فرمایا منو اللہ پاک نے بھی کھایا ہے، اور سامنے کیڑی بارش دی دعا پہ ہی کر دی ہے، انہیں سمداد نال رب دا ترلا مارے آئے، انہیں ایسے دکھی امداد نال رب نو بلایا ہے کہ میں کیا دینے زہد و تقوی سے ہوتی نہیں دعائیں مستجاب ہے، کچھ وقت خاص خاص، کچھ ادائیں خاص خاص۔ حضرت سلیمان نے فرمایا اس کیڑی دے جملے تے رب نو بڑا ترس آیا ہے، اللہ پاک کو دیتے مہربان ہو گئے نے، اللہ پاک نے دی دعا قبول بھی کر لئی ہے تے بارش نازل کرن دا فیصلہ بھی کر لے آئے۔ اللہ اللہ رکھ کھول تے پڑھ لے قرآن اگے، اور کیڑی رنی ہے رب رحمان اگے، انہیں عرض نہیں کی تھی سلیمان اگے پڑھو لا الہ۔ تھکے دے نہیں تسی ماشاءاللہ، میں تھکیا بھی ہویا جج، میں تو انہوں نہیں کہتا بھی میں تھکا، میں فریش ہاں بالکل الحمدللہ، تسی بھاواں تھک جو۔ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، میں کی کہہ رہا ہوں غور کر دے جانا ذرا، اور رکھ کھول تے پڑھ لے قرآن اگے، اوے کیڑی رنی ہے رب رحمان اگے، انہیں عرض نہیں کیتی سلیمان اگے پڑھو لا الہ۔ اللہ پاک نو کیڑی دا انداز ایڈا پسند آیا ہے۔ ایک گل ویکھو یار، چھوٹی جئی کیڑی ہے، بالکل چھوٹی جئی معمولی جئی کیڑی ہے، چھوٹا جہا دا سیر ہے، اتے پگ بھی نہیں بنی جا سکتی، انہوں پتہ لگ گیا ہے مدد دی لوڑ پوے تے رب نو پکاری دا ہے، تے کئی بندیاں دے ایڈے ایڈے سر نے تے سر تو وڈیاں وڈیاں پگاں نے، لیکن رب نہ گل کرن دی جانچ نہیں، اللہ نو چھڈ کے غیراں اگے ٹکرا پہ مار دے نے۔ اللہ اللہ توجہ کرنا یار، پتہ لگا ہے کہ کیڑی اندر توحید آ جائے، اگر کیڑی اللہ پاک نو مدد واسطے پکارے رب نو انداز ایڈا پسند آندا ہے۔ اللہ پاک نے اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل تے قرآن نازل فرمایا ہے، اس قرآن دے اندر اللہ پاک نے 19ویں پارے اندر ایک سورت نازل کی دی ہے، اس سورت کا نام اللہ پاک نے سورہ النمل رکھے آئے، سورہ النمل رکھے آئے، یعنی چیونٹی دے نام دے، کیڑی دے نام دے نام رکھے آئے۔ اللہ پاک نے فرمایا قیامت تک حفاظ آندے رہن گے، قرآن آندے رہن گے، علماء خطبہ آندے رہن گے، انہاں ممبراں مصلیاں تے قرآن پڑھیا جاندا رہے گا، کیڑی دا ذکر بھی ہوندا رہے گا۔ کیڑی اندر توحید آئی ہے، رب نے قرآن جو دے نام دی سورت نازل کر چھڈی ہے، اینو کہندے ہی توحید۔ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، غور کر دے جانا، دکھی دلاں دی سنن والا کون ہے؟ رب کبریا دی قسم کھا کے کہنا، ادھی رات دے ویلے بھی بندہ پکارے تے رب سندا جے، اللہ مدد کردا جے، رب سندا ہے تے اللہ مدد کردا ہے۔ غور کر دے جانا ذرا، میرے پیغمبر دا مدینہ شہر ہے، اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے، آمین کہو ذرا، یہ سارے دی سانجی آمین ہے، کوئی فتوہ نہیں لاندا، اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے۔ اللہ پاک کو دعا پہ کرنے اللہ سونے رمضان دا مہینہ ہوئے، بیت اللہ دا سین ہوئے، افطاری دا ٹائم ہوئے، ایک ہاتھ وچ کعبے دا غلاف ہوئے تے دوجے ہاتھ وچ زمزم دا گلاس ہوئے۔ ربا روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے تے مدینے نو، ربا روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے تے مدینے نو۔ رمضان دا پاک مہینہ ہووے، کدی مکہ تے کدی مدینہ ہووے، دل کر دے اللہ دل کر دے زمزم پینے نو، ربا لے چل مکے تے مدینے نو۔
اللہ پاک کو ایک اور بھی دعا کریے، اللہ سونیا نبی پاک دے روضے تے کھڑے ہو کے رج رج کے درود پاک پڑھن دی توفیق عطا فرما، اللہ سونیا ریاض الجنہ دے نفل نصیب فرما، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے، نبی دا مصلا او سوہنا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے، رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں دے ساوے ہووے بس مدینہ، سحری کران والے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے، نبی پاک دا مدینہ شہر ہے، ادھی رات دا ٹائم ہے، ایک عورت میرے پیغمبر دے دروازے تے آئی، انہیں آ کے دروازہ کھٹکھٹایا، نبی پاک دروازے تے آئے نے، آپ نے ویکھیا ایک بی بی کھڑی ہے، عورت کوئی عام نہیں، انہاں دا نام ہے سیدہ خولہ بنت سالبہ رضی اللہ تعالیٰ عنہ، ویکھیا جے رب دکھی بندے دی کیویں مدد کردا ہے، نبی پاک نے ویکھیا خولہ کھڑی تے اکھاں اندر آنسو نے، نبی پاک فرماندے نے خولہ خیر ہوے میرے دروازے تے کیویں آنا ہویا، تے خولہ کہن لگی سونیا ادھی رات دے ویلے دکھی بندے تو علاوہ کون دروازے تے آ سکدا ہے، سونیا بڑی وڈی پریشانی بن گئی ہے، بڑی وڈی مشکل بن گئی ہے، آپ نے فرمایا خولہ خیر ہوے گل کر کی معاملہ ہے، خولہ کہندی سونیا میں تے میرا خامن بیٹھے ہوئے سا، آپس اندر بحث ہو گئی، تو تکرار ہو گئی، لڑائی ہو گئی، تے میرے خامن نے مینوں غصے اندر آ کے کہہ دیتا ہے تو میرے تے ایویں حرام ہے جویں میری سکی ماں میرے تے حرام ہے، اللہ دے نبی ہن دسو میں کی کراں، نبی پاک فرماندے نے خولہ ہن تک رب دا قانون ہے وے جڑا بندہ اپنی بیوی نو ماں کہہ دے وے طلاق واقع ہو جاندی ہے، گھر اجڑ جاندا ہے، علیحدگی ہو جاندی ہے، جدائیاں پہ جاندیاں نے، خولہ کہن لگی نا نا سونیا میرے حال تے رحم کھاؤ، میرے بچے رول جان گے، سونیا میں بڑی پریشان ہاں، میرے خامد دا میں سہارا تے میرا خامد میرا سہارا، بٹے والے دوویں جی رول جاواں گے، اللہ دے نبی میرے حال تے رحم کرو، میرے واسطے کو رستہ کڈو، میرے واسطے کوئی گنجائش نکالو، آپ نے فرمایا خولہ اے رب دے بڑائے قانون نے محمد اپنی مرضی نال بدل سکدا، پتہ لگا رب دے بنائے قانون ایک نبی بھی بدل سکدا، فجر دے فرد 2 نے، کوئی کہہ دے سویرے 3 کر لو تے ہو سکدے، زور دے فرد 4 نے، کوئی کہے 5 کر لو تے ہو سکدے، مغرب دے 3 نے 3 تو 4 ہو سکدے، پھر عیداں بھی 2 تو 3 ہو سکدیاں، جے رب دے بنائے قانون نبی بھی نہیں بدل سکدے تے تیری میری کی حیثیت ہے، آپ نے فرمایا خولہ میں کی کرا، رب دے بنائے قانون نے، اے اللہ دیاں بنائیاں ہوئیاں حداں نے، محمد اپنی مرضی نال تبدیلی نہیں کر سکدا، خولہ کہن لگی سونیا میں کی کراں، نبی پاک دے حجرے اندر داخل ہو گئے، اما عائشہ فرماندیاں نے حجرے دی اس نکر دے اندر خولہ نبی پاک کو بیٹھ گئی، اس نکر دے اندر میں بیٹھ گئی ہاں، خولہ رو رہی ہے، نبی پاک علیہ السلام نو اپنا دکھ بیان کر رہی ہے، اکھاں اندر آنسو نے، نبی پاک نے فرمایا خولہ جویں میرے سامنے پئی رونی ہے ایویں چہرہ آسماناں وال چک دے، ایویں چہرہ تاں کر دے، خولہ نے نظراں اُتے اٹھائیاں، عرض کیتی مولا جے تیرے دروازے تو بھی خالی ٹر جاواں، اس تو اُتے تے در کوئی نہیں، اس تو اگے دروازہ کوئی نہیں، اس تو اچھی تعداد کوئی نہیں، اس تو وڈی تجاہ کوئی نہیں، اللہ سونیا میرے ہنجواں دی لاج رکھی، میرا گھر اجڑن تو بچا لے، اللہ سونیا میرا گھر اجڑن تو بچا لے، اللہ پاک نے قرآن نازل فرمایا، فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما، لفظ ویکھو اللہ پاک فرماندے نے وتشتکی الی اللہ، خولہ اپنے رب نال شکوے پئی کر دیے، سونیا رب نال شکوے کر، بندیاں نال کرنے چھڈ دے، رب نو دکھ سنایا کر، بندیاں نو نہ سنایا کر، بندیاں نو بندہ دکھ سناوے، او کہندے نے چھڈو پرے ڈرامے کردا، اے دا روز دا ہی کام ہے، اے دا کام ہی رونے رونا ہے، نالے بندے بندے اگے بدنام کرنے
کرنگے نالے تیرا مذاق بنانگے رب نو سنایا کر رب دکھاں دا مداوا بھی کردا ہے اتے پردے بھی پا دیندا ہے تے مذاق کر کے رب بندیاں نو شرمندہ بھی نہیں جے کردا فرمایا وا تشتکی اللہ اللہ رب نال شکوے پئی کردی ہے اللہ پاک نے اودے آنسو ویکھ کے قیامت تک واسطے قانون بدل کے رکھ دیتا فرمایا میرے نبی آئندہ تو کوئی بندہ اگر بیوی نو ماں کہہ دے تے طلاق نہیں ہوے گی او ماں بن نہیں جاوے گی 2 مہینے دے روزے بندہ رکھ دے تے کفارہ ہو جائے گا 60 مسکیناں نو کھانا کھلاوے کفارہ ہو جائے گا ایک غلام آزاد کرے کفارہ ہو جائے گا اما عائشہ فرماندی ہے میں قربان جاواں اپنے رب دی شام تو اوتے خولا بیٹھی ہے ایتھے میں بیٹھی ہاں خولا دیاں گلاں میں حجرے دے وچ بیٹھ کے نہیں سنیاں رب نے عرش معلا تو سن کے قرآن نازل کر دیتا ہے پتہ لگا مدد کرنے والا کون ہے خولا دی مدد کنے کی تھی ہے اللہ اللہ توجہ کر دے جانا نہیں سمجھ آئی آخری بات غور کرو بات مکائیے اللہ کیویں مدد کردا ہے اپنے بندے ہاں دی سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے قوم بھی نال کہن لگی اللہ دے نبی پیاس بڑی لگی ہوئی ہے پانی دی لوڑ ہے حضرت موسیٰ پیغمبر نے کی فرمایا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا حضرت موسیٰ کہنے لگے اللہ سونیا اے میری قوم والے میرے کو پانی پہ مانگ دینے اللہ نیڑے کوئی دریا بھی نہیں کوئی ندی بھی نہیں کوئی نہر بھی نہیں اللہ اے پانی پہ مانگ دینے اللہ پاک نے فرمایا موسیٰ کی چاہیے ہے اللہ سونیا پانی مانگ دینے میں کتھوں دیاں میری مدد فرماؤ اللہ پاک نے فرمایا موسیٰ ہاتھ اندر کیے اللہ ہاتھ اندر تے سوٹا ہے توجہ کریا جے میں کو گل لگا سمجھان اللہ میرے ہاتھ اندر تے آسا ہے فرمایا موسیٰ سامنے کی پہ آئے اللہ سامنے پتھر ہے فرمایا لے اللہ دا نام تے مارا سا پتھر ہوتے اللہ پتھر دے ہوتے آسا مارن نال کی ہوئے گا فرمایا موسیٰ آسا مارنا تیرا کام ہے قدرت کرشمے وکھانا ساڑا کام ہے حضرت موسیٰ نے سوٹا مارے آئے اللہ پاک نے 12 چشمے پانی دے گھٹ دیتے فرمایا میرے نبی پہ اپنی قوم نو رجا اپنی قوم نو اللہ اللہ 12 چشمے نکلے حضرت موسیٰ دی قوم نے پیتے وقت گزرے حالات بدلے حضرت موسیٰ دے نال قوم والے نے رات دی تاریکی اندر سفر ہو رہے آئے سامنے دریائے نیل آگے آئے حضرت موسیٰ نو قوم والے کہنے لگے موسیٰ سامنے دریا آگے آئے ہن کی کرنا ہے فرمایا واپس مڑو ادا پیچھے مڑ کے ویکھیا تے فرعون فوجا لے کے چڑھائی کیتی کھڑا ہے حضرت موسیٰ دی قوم والے کہنے لگے موسیٰ فلما الجمان قال اصحاب موسیٰ انا لمدرکون قال کلا حضرت موسیٰ کی آندے نے قال کلا وچ کوئی وسیلہ نہیں وچ کوئی توفیل نہیں وچ کوئی واسطہ نہیں سانو تے توفیل لے کے بہ گئے ساڈے تے وسیلے تو جان ہی نہیں پئی چھوٹ دی حضرت موسیٰ آندے نے قال کلا ان معی ربی سیہدین حضرت موسیٰ دی قوم والے کہنے لگے موسیٰ کتھے لے آ کے پسا دیتا ہے اگے جائیے دریا دیاں موجاں پیچھے جائیے فرعون دیاں فوجاں اگے جائیے دریا ڈبو کے مار دے گا پیچھے جائیے فرعون تلوارا نڑکو کے مار دے گا نہ اگے جوگے رہے نہ پیچھے جوگے رہے حضرت موسیٰ نے فرمایا ان معی ربی سیہدین فرمایا جڑے رب واسطے نکلے کانڈ ساڈی نہیں لگن دے گا جس رب تے بھروسہ کر کے نکلے جس رب تے ایمان لے کے نکلے اللہ کدی بھی سانو مرن نہیں دے گا حضرت موسیٰ نے کہا کہ جی کی کرنا فرمایا میں کی کرنا ہے جو کرنا ہے رب نے کرنا ہے اللہ پاک نے فرمایا موسیٰ پریشان ہو جی اللہ فرمایا ہاتھ اندر کیے اللہ سونے ہاتھ اندر سوٹا ہے اللہ سامنے فرمایا سامنے کیے اللہ سامنے دریا ہے فرمایا میرا نام لے دریا تے مار سوٹا اللہ سونے اے سوٹا ہوتے پتھر
پتھر تے ماریا سی تے پانی چل پیا سی ایتھے تے پانی اگے ہی وادوں ہے فرمایا موسیٰ مار تے صحیح اوتے پانی چلا دیتا سی ایتھے چلدا روک چھڈاں گے ہاتھ بھی موسیٰ دا ہوئیے سوٹا بھی ہوئیے مدد کرن والا رب بھی ہوئیے اوتھے سامنے پتھر سی ایتھے سامنے دریا ہے فرمایا موسیٰ اوتھے تیری مدد کی تھی پتھر جو پانی چلا کے ایتھے تیری مدد کران گے دریا دا پانی روک کے اوتھے 12 چشمے چلا دیتے ایتھے پانی روک کے 12 سڑکاں بنا دیا گے حضرت موسیٰ نے ماریا سوٹا 12 سڑکاں بن گئیاں حضرت موسیٰ وچ داخل ہو گئے لنگ دے جا رہنے گزر دے جا رہنے تے پچھوں فرعون آ گیا وہ آ کے کہندا سڑکاں میں بنائیاں نے راہ میں بنائے نے میں تانوں آکھیا سی نا میں رب ہاں راہ میں بنائے نے میں کہنا اتوں آواز دے آئی ہوئے گی بھی وچ پیر تے رکھ تیری طبیعت ویکھ اسی صاف کر دے وچ نے پیر رکھیا حضرت موسیٰ دی قوم دا آخری بندہ دریا تو باہر ہو گیا تے فرعون دا آخری بندہ دریا دے وچ آ گیا اللہ پاک دا حکم ہویا دریا مل گیا دریا جڑ گیا تے فرعونی سارے غرق ہو گئے پتہ لگا جے دا رب تے ایمان سی جن نے رب نو پکارے آئے جے دا رب تے ایمان ہوئے جڑا مدد واسطے رب نو پکارے اللہ قدرت دے کرشمے وکھا دیندا ہے اللہ فطرت دے سارے اصول توڑ کے اپنی قدرت غالب کر کے کرشمے وکھا دیندا ہے فرمایا وما جعلہ اللہ الا بشرا ولتطمئن به قلوبکم وما النصر الا من عند اللہ ان اللہ عزیز حکیم مدد کون کرتا ہے اللہ ہی کرتا ہے تے اللہ دی مدد آندی کیویں وہ انشاءاللہ پھر کدی ذکر کریں گے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ دی مدد کریا کرو دوسرا مقام واستعینوا بالصبر والصلاۃ وانها لکبیرۃ الا علی الخاشعین نماز پڑھیا کرو تے صبر کریا کرو پھر رب دی مدد دا نزول ویکھیا جو کیویں ہوندا ہے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے اللہ زندہ رکھے عقیدہ توحید تے موت آئے اللہ ایسے عقیدے تے موت نصیب فرمائے اور اللہ پاک ساڈا موحدین اندر بروز قیامت حشر فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین